بیان کس طرح ہجرت حسین دی، ہوگے بیان کس طرح ہجرت حسین دی، مالک نبی پسند ہے محنت حسین دی، جنت وڈن دے ہو گئے ماہر دوستو، جنان مل گئی ہے سنت حسین دی، رب دے غضب دے کہر تو میدان عرش وچ مینوں بچا کے لے گئی نسبت حسین دی، کابش میں اہل بیت دا منگتا جگ تے مشہور ہو گیا ریت حسین دی، جگ تے مشہور ہو گیا ریت حسین دی، ہوئے بیان کس طرح ہجرت حسین دی، ہجرت حسین دی۔ چینل سبسکرائب کر لیں، بیل آئیکن کو پریس کر لیں، آپ کو اپڈیٹس ملتی رہیں گی۔